مولا علی پاک تشریف فرمان ایک بندہ لگا انہوں نے کہا سونے ہوں اے تقریر بعد کرنی ہے پہلے ایک مسئلہ دسو. میرے سونے نے فرمایا پوچھ لے. انہوں نے کہا جی میرے کو ایک بکرا ہے جمعہ بکری چو ہے لیکن ملاپ کتے دا ہے. کتے دے ملاپ نال بکری چو جمعہ دسو حلال ہے یا حرام؟ علی پاک نے فرمایا کوئی اوکھا مسئلہ ہے جا انہوں پانی پیوا. اگر کتے طرح لکن لگ جاوے تو کتے دا بچہ ہے جے سیدھی طرح بکری طرح پی جاوے تو بکری دا بچہ. اور کئی بندے پھر مسئلے نہیں پوچھتے ہیں اڈنگیاں ہی مار دیں جی میں تو مولویاں نو اڈنگیاں مار دیں جی ایک طلاق دے چھڑی سی دوسری بھی دے چھڑی تیسری دین لگا سی دے دی بہن نے آ کے جی دے منہ تے ہاتھ رکھ لیا. یہ پکا جھوٹ ہے بڑا جھوٹ ہوندا ہے. اور مسئلہ پوچھنا ہے تو سچ بول کے پوچھے جھوٹ مار کے وچ اڈنگیاں کیوں. پھر کہندا جی ہونے نے دو طلاق دیتیاں تا تیسری نے دی ہن کو کتاب چکو وچوں کوئی راہ کڈو. ہن کوئی راہ تو رکھے ہوئے تو وچوں کڈی. جاگ رہے ہو؟ سونے نے فرمایا پانی پلا. یہ پانی سیدھی طرح پی جاوے تو بکری دا بچہ ہے. یہ کتے طرح لکھن لگ جاوے تو اس آکے سونیوں دونوں ہی نشانیاں نے کدے پی لیندا کدے لک لیندا. سونے نے فرمایا پھر انہوں گاہ گھت چارہ گھت. جے گاہ کھا لوے تو بکری دا بچہ ہے نہ کھاوے تو کتے دا بچہ ہے کیونکہ کتے گاہ بولو اس آکے پی للی اسی گاہ گھتے ہیں کدے کھا لیندا کدے نہیں کھا. دو میں نشانیاں نے ہن دس. میرے سونے نے فرمایا کتے گاہ کھاندے تو نہیں چارہ نہیں کھاندے کتے. یہ کھا لے تو پھر ویخ اگالی کردہ ہے. حلال جانور کوئی کھاوے تو منہ حلائی رکھ دے. انہوں نے کہا پیر علی کدے حلال نہیں دئی. سونے نے فرمایا کوئی نشانی نہیں ہے جی نہیں. فرمایا پھر وہ دیاں بہنیاں ویخ. اگر کتے طرح پچھلے پیروں تے بوے تو کتے دا بچہ کیونکہ کتا پچھلے پیروں تے بوے. جے بکری طرح اگلے پیروں تے بوے تو پھر بکری دا بچہ کیونکہ بکری اگلے پیروں تے. ہو سکا پیر جی کدے اگلے پیروں تے بہندا ہی کدے پچھلے پیروں. ایتھوں انشاءاللہ اگلے سال آ سکتا. اچھا نماز پڑھو گے جنازے والی یا عید والی؟ ساری ہی اتبار کرنا یا ہاتھ کھڑے کراواں؟ اتبار ہی کر لو. چلو اتبار والی قوم تے نہیں. ووٹ کسے نو دین دے نہیں قسم کسے نو چاہ دین دی سندوکڑی کسے دی بھری ہار کسے نو گتی چلو. خوف خدا کر. دیانت بھی کوئی چیز ہے. سونے ہوں کدے اگلے پیروں تے بہند ہے کدے پچھلے پیروں تے بہند ہے. میرے علی پاک نے فرمایا جی تینوں کوئی نشانی نہیں ملدی نا پھر انہوں چھری پھیر دے. انہوں نے کہا جی پھر میں تو تواڈے سونے دا بڑا نام سنیا تسی تو بابے مدینہ تو لے سونے ہو پھر میرا مسئلہ تو حل. فرمایا ہو گیا. انہوں نے کہا کیویں؟ فرمایا انہوں ذبح کرن تو بعد او دا پیٹ چاک کر. یہ کلیاں آندرا ہوویں تے کتے دا بچہ ہی جے نال اوجری بھی ہووے تے بکری دا بچہ ہی جا. ہونا نے او جواب دیتا. اب سونے علی نے ہن چپ کیویں کہے جو کئی واری کوئی ایسے کدے آندرا نکل دیا تے اہل نظر کی آنکھ کا تارا. گنگے دی بھی مجبوری ڈورے دی بھی مجبوری تے رن مرید دی بھی مجبوری. باقی پڑھو میرے نال. اہل نظر کی آنکھ کا تارا علی بوجھ پا دیو. اہل نظر کی آنکھ کا سنیوں کے دل کا سہارا. علی علی